مکہ چھڑ کے میرے نبی مدینہ پاک آئے، ہجرت فرمائی، حکم ہجرت آیا، اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ پاک تشریف لے آئے نے تے مدینہ شریف دے اندر سرکار نے ویکھیا یہودی روزہ رکھ دے نے، عاشورہ دا روزہ رکھ دے نے۔ آؤ میں پیش کرنا حدیث پاک دے اندر امام الانبیاء دے غلام میرے نبی مصطفیٰ جان رحمت نے تکیا، ویکھیا نبیاں دے تاجدار نے مدینہ شریف دے اندر جا کے یہودی عاشورہ دا 10 محرم دا روزہ پہ رکھ دے نے۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا او یہودیو اج دے دن دا روزہ کیوں پہ رکھ دے ہو؟ آکھیا یا رسول اللہ یا نبی اللہ اس واسطے روزہ رکھنے آؤ، یہ دن او دن ہے جس دن اللہ نے سانو نجات عطا کیتی ہے، اسی یہ دن تاں پہ منانے آؤ، اس دن دی تاں یاد پہ منانے آؤ، اس دن نو تاں پہ منانے آؤ، اس دن اللہ نے ساڈے تے بڑا انعام کیتا ہے، اللہ نے اپنا خاص کرم تے فضل کیتا ہے۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا دسو یہودیو کس واسطے پہ منا دے ہو؟ آکھیا اس واسطے کملی والیا مدینے دے لاڑے آئے دن تاں منا رہے ہوں، یاد تاں پہ منانے ہوں، نبی دا ذکر پہ کرنے ہوں، یہ یاد تاں پہ منانے ہوں، روزہ رکھنے پہ ہوں، اس واسطے روزہ سا رکھے آوے۔ اس دن اللہ رب العالمین نے سانو حضرت امام الانبیاء علیہ السلام نو عرض کر دینے خالق کائنات نے اس دن دی اندر اللہ نے انعام کیتا ہے جناب موسیٰ علیہ السلام نو اور آپ دی جناب موسیٰ علیہ السلام دی امت نو فرعون اور فرعونیہ تو نجات بخشیے، فرعون اور فرعونیہ تو اللہ نجات عطا کیتی ہے۔ سونے اس واسطے روزہ رکھنے ہاں، دن تاں پہ منانے ہاں، اس واسطے اس دن دے وچ چاہ پہ کرنے ہاں، خوشیاں پہ کرنے ہاں۔ جناب مصطفیٰ جان رحمت نبی امام الانبیاء کریم آقا علیہ السلام نے فرمایا سنو یہودیو تواڈے نالوں موسیٰ علیہ السلام تے ساڈا بہتا حق ہے، تواڈے نالوں زیادہ حق اسی رکھنے ہاں۔ سرکار نے فرمایا صحابہ تسی بھی روزہ رکھیا کرو، یہ ایک رکھ دے نے تسی 2 روزے رکھیا کرو۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی وجہ فرمایا انہاں دی مخالفت کرو، 1 روزہ رکھ دے نے تسی 2 روزے رکھیا کرو۔ اور پڑھ کے ویکھو کتاباں امام الانبیاء علیہ السلام نے بھی روزہ رکھیا اور سرکار مدینہ دے صحابہ بھی روزہ رکھیا۔ پتہ چلیا موسیٰ علیہ السلام دی نسبت والا دن جس دن آپ نو اللہ نے فتح عطا کی تھی وہ دن کنے منایا ہے؟ یہودی بھی مناؤ دے پینے۔ جدو امام الانبیاء علیہ السلام نے سنیا چاہیدہ تے سی اگر دن مناونا حرام ہوندا، دن مناونا جائز نہ ہوندا، اگر کسے دا یاد مناونی جائز نہ ہوندی، رب کعبہ دی قسم امام الانبیاء علیہ السلام منع کر دین دے، فرما دین دے خبردار میں نبی ہوں جڑا شرک دیاں جڑاں پٹن واسطے آیا ہاں، بدعت نو ختم کرن واسطے آیا ہاں، میرے سامنے کی پہ کر دیو، خبردار ایسا کم نہ کریو۔ نہ پڑھو کتاباں امام الانبیاء علیہ السلام نے فرمایا تواڈے نالوں زیادہ حق ساڈا وے۔ آقا علیہ السلام نے بھی منایا، صحابہ بھی منایا۔ موسیٰ علیہ السلام دا دن مناونا اگر جائز ہے تے جڑا موسیٰ دا بھی رسول بن کے آیا ہے، جڑا سارے رسولاں دا رسول بن کے آیا وے، جڑا سارے نبیاں دا نبی بن کے آیا وے، اس نبی دا جشن میلاد مناونا کیویں حرام ہو سکدا ہے؟ اس نبی دا جشن میلاد مناونا کیویں حرام ہو سکدا ہے؟ اسی تے مسلمان بھائیو ہر نبی دے غلام نو یہ دعوت دینے آیا کہ سرکار تم پہ گئیاں آ گئے۔ نانا نبی پاک دا ذکر ذرا منہ کھولو، میٹھا میٹھا بولو۔ امام الانبیاء نے دعا کی تھی یا اللہ میرے اس غلام دے منہ نو سلامت رکھی، اللہ میرے اس امتی دی مدد روح الامین دے نال، روح القدس دے نال، روح الامین دے نال کر، جڑا محمد عربی دیاں نعتاں، محمد مصطفیٰ دیاں نعتاں بیان کرے، جڑا چاہندا ہے امام الانبیاء دی دعا میرے منہ نو لگے، چپ دا روزہ توڑ کے محبت نہ لاکھ دے ہو یا گئے سرکار تم گئیاں
تم اے پہ گئیاں آ گئے سرکار تم پہ گئیاں آ گئے لاجپال تم رب کعبہ دی قسم درو دیوار گواہو جان قبر دے وچ اس چیز تے انعام ملے گا اس چیز تے محمد دا رب انعام و اکرام دے گا اے او نبی پاک دا دیوانہ ہے اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا او شدائی ہے او سرکار دا نوکر ہے میرے یار دے جشن میلاد النبی دے ایام 10 ربیع الاول شریف جمعۃ المبارک 2022 دے اندر مسجد دے وچ بیٹھ کے وضو کر کے جامع مسجد انوار مدینہ دے اندر بیٹھ کے مدینے والے نبی مصطفیٰ دے جشن میلاد النبی دا اس طرح ذکر کردا سی نبی دے غلاماں نو سنادا سی فرشتے بھی گواہ ہو جان آ گئے سرکار تم اے پہ گئیاں آ گئے سرکار تم پہ گئیاں آ گئے سرکار ظلمتاں ٹھہ پیاں آ گئے سرکار ظلمتاں ٹھہ آؤ عزیزان گرامی میں عرض کر رہے ہیں موسیٰ علیہ السلام دا دن مناونا جائز ہے تے جڑا سارے نبیاں دا نبی بن کے آیا وے سیدہ آمنہ دا ملاد مناونا بھی حضور دا ملاد مناونا بھی جائز ہے اگر ناجائز ہوندا سرکار منع کر دیندے میرے نبی مصطفیٰ امام الانبیاء روزہ رکھیا صحابہ کیا سونیا روزہ کیوں رکھ دے ہو پیر شریف دا روزہ رکھے آئے جد رمضان شریف دے دن بھی نہیں امام الانبیاء کریمہ کا ہر پیر شریف نو روزہ رکھنا یا سیدی یا رسول اللہ اے مدینے دیا لاڑیا ودوہا دے چہرے والیا بے سہاریاں دا سہارا بن کے آن والیا بے چاریاں دا چارہ بن کے آن والیا اے جہنم چو نجات عطا کرن والیا سونیا کیوں روزہ رکھ دیو ہر پیر میرے آقا امام الانبیاء نے فرمایا اس واسطے روزہ رکھنا اس دن اللہ نے میرے تے قرآن اتاریا وے اس دن اللہ نے مینو دنیا کائنات تے مبعوث فرمایا ہے فرمایا میرے میلاد دا دن سرکار نے کی فرمایا روزہ کیوں رکھنا میرے سارے بولو میرے میلاد دا دن پتہ چلیا میلاد تے نبی آپ پہ مناوندا ہے میلاد تے سرکار نے خود منایا ہے میں عرض کر رہا ہوں موسیٰ علیہ السلام جڑے دن فرعون تو نجات پاؤن فرعون غرق ہو جاوے فرعونی غرق ہو جان تے او دن مناونا نبی پاک دی سنت ہے او دن مناونا امام الانبیاء دی سنت ہے تے یارو جس دن نجات موسیٰ علیہ السلام دی قوم نو ملے او تے دن مناونا جائز ہے تے جس دن او نبی آوے جڑے نبی دی آمد دے نال بچیاں دفن ہونا بند ہو جان جڑے نبی دی آمد دے نال جہنم دے بوئے بند ہو جان جنت دے دروازے کھل جان جڑے نبی دی آن نال ظلمتاں دے ہنیرے ختم ہو جان ہر پاسے نور ہی نور ہو جاوے ہر پاسے نور دے نال فضا بھرپور ہو جاوے اس محبوب خدا دی آمد دا دن مناونا کیویں ناجائز ہو گیا اللہ اللہ قربان جاواں میرے تے تیرے آقا امام الانبیاء ہے اللہ اکبر اللہ اللہ دی پہ گئی پکار اللہ اللہ دی پہ گئی پکار اللہ دا نالو اللہ اللہ دی پہ پکار تے آمنہ دلال آ گیا اللہ اللہ دی پہ گئی پکار تے آمنہ دلال آؤ جدو امام الانبیاء آئے نے کعبۃ اللہ تے بت جسپاں سن 360 بت کعبہ شریف تے کافر ننگے طواف کردے نے تو
ڈھول وجدا ہے، بانسریاں وجدیاں نے ساز نالے، اللہ اللہ قربان جاواں جدو سرکار آئے ہن ساریاں تو وڈا بت جڑا حبل ہے، ساریاں تو وڈا بت حبل ڈگیا منہ دے بل، او دے کینکر دور دور جا پھیلے، دور دور جا جدو ڈگیا نا تو او دے ذرات دور دور جا کے بکھرے، جدو ویکھیا تے لوگ حیران ہو گئے، آکھن لگے ساریاں تو وڈا ساڈا رب ہی سی، اینوں کی بنیا ہے منہ دے بل گر پیا ہے، منہ دے بل گریا ہی نہیں، جدو امام الانبیاء آئے نے صرف منہ دے بل گریا ہی نہیں، حبل بت کعبۃ اللہ تو ساریاں تو پہلا ڈگیا وے، ڈگ دیاں سار او دے وچوں آواز آندی ہے، ہن او نبی آ گیا وے جنوں اللہ نے ختم نبوت دا تاجدار بنایا ہے، خدا دا یار آ گیا وے، ختم نبوت دا تاجدار آ گیا وے، اے ساری کائنات دا رسول آ گیا جے، اس بت وچوں بھی آواز آندی اللہ اللہ دی پے گئی پکار، اللہ اللہ پکار، آمنہ دلال آ گیا، اللہ اللہ دی پے گئی تے آمنہ دلال آ گیا، بت ڈگ پینے منہ دے پار، بت ڈگ پینے پار، آمنہ دلال آ گیا، بت ڈگ پینے منہ دے پار، آمنہ دلال آ گیا، سرکار آئے سارے بت زمین تے نے، کعبہ جھومدا پیا وے، سردار عبدالمطلب فرماتے نے کعبہ مقام ابراہیم وال سجدے گر گیا، کعبہ جھومیا، سردار عبدالمطلب فرماتے نے میں سوچی پہ گیا، طواف پیا کرنا وا، سوچن لگ پیا کعبے نو کی بنیا میں، اج پہلی وار نہیں ہر روز طواف کرنا نا وا، مگر ایک افیت نہیں، اج کعبہ جڑا ہے بیت آمنہ وال چک گیا وے، یہ مقام ابراہیم وال سجدہ پیا کرتا ہے، فتزلزلت الکعبۃ فتزلزلت الکعبۃ، سردار عبدالمطلب فرماتے نے کعبہ جڑا وجد دے وچ آ گیا، تین راتاں کعبہ وجد ہی کردا رہا ہے، سردار عبدالمطلب نے پوچھا کعبہ کی بنیا تینوں کیوں وجد پیا کرنا ہے، تے کعبے پتہ کی جواب دیتا، اللہ اکبر، کعبے دے پردیاں جو آواز آندی ہے سردار عبدالمطلب میں کیوں نہ وجد کراں، اے او شان والا رسول آ گیا جن نے مینوں بھی پاک کیتا ہے، جن نے بتاں تو مینوں بھی پاک کیتا ہے، کھو جن نے بتاں تو مینوں بھی وَيُزَكِّيهِمْ، میرا نبی ایڈی شان والا ہے، رب نے فرمایا سونیا تو پاک کرنا ہے، رب نے کعبے نبی پاک امام الانبیاء نے کعبے نو بھی سرکار نے پاک کیتا ہے، مگر نہ کعبہ اجے بھی آندے ہو میلاد نہ مناؤ، کعبۃ اللہ پاک ہون وچ امام الانبیاء دا محتاج ہے، وگرنہ کعبے تے اللہم لبیک لا شریک لک لبیک کے تلبیہ نہیں سی پڑھیا جاندا، گانے بانسریاں ڈھول باجے نچ کے گا کے ننگے طواف کرتے سن کافر، مگر جدو سرکار آئے لجپال آئے کعبے نے بھی شکر دا سجدہ ادا کیتا، تے کعبے نے بھی یہ آکھیا وے مسلمانوں کعبہ بھی آندا ہے تسی آئے تے کھل پیاں بہاراں یا، ہن بھی چپ رہو تے نصیب اپنا اپنا ہے، تسی آئے تے کھل پیاں کھل پیاں کھل پیاں کھل پیاں تسی آئے تے کھل پیاں بہاراں، رسول اللہ
پایا بے قراراں اے مدینے دیا لاڑیا تیرے قربان جاواں تو اوویں جدی آمد تے کعبے بھی شکر ادا کیتا ہے کعبے نے بھی شکر ادا کیتا کہ یا اللہ تیرا کرم ہویا آج میں پاک ہو گیا ماں یہ بتاں دی نجاست اور پلیتی میرے تو دور ہو گئی ہے سیدہ آمنہ دے لال دی آمد دی برکت دے نال اسی بھائی میلاد اس واسطے منانے ہیں